نہ ہووے رب دا گل بندی تو میں کیا سی نا کہ پوزیشنہ سنبھال لو، مدنی آ گیا جی، او ویلو آ گیا جی، اور میں نے تو اعتبار نہیں کرنا، حضرت مولانا ناصر مدنی صاحب اے آج مدنی ایڈی کو مدنی، پر جدو خطاب سنو گے میرے پتر دا بیان سنو گے تو انہوں لگ پتا جائے گا. اور اللہ نے ہمت بھی دیتی ہے، 2 4 5 7 گھنٹے بیان. اللہ علم و عمل عمر چ زبان چ برکت کرے، آمین کہو. تو جو فرمایا جے، اور یہ میرا پتر ایڈا ماشاءاللہ ایڈا خطیب جے، ایک چاکے فیصلہ آباد کو 1 گھنٹہ تقریر، 2 چاکے نال 2 گھنٹے تقریر، ایک اور جگہ تے 3 چاکے ہوتے 3 گھنٹے دا بیان. مینوں رپورٹاں پہنچ دیا نے 4 چک رحمت والی 4 گھنٹے دا بیان، 5 گھنٹے دھاندلے دے کول خطاب، 6 گھنٹے کسووال دے کول بیان، 7 گھنٹے دی تقریر چکڑالا اڈا وہاڑی دے کول. میں کہیا خوشاب نہ جائیں اوتھے 19 چاکی. لیکن اللہ دیاں توفیقاں نے، دعا کرو اللہ انہیں دین دا اور خادم بنائے. پھر اللہ جاندا کچھ انداز ہے. تو عزیزان من میں عرض کرنا پیانا تو جو فرمانا ذرا حسنین کریمین دے نانا جان دے بارے. رب العالمین دا قرآن کہہ رہا ہے وَسِرَاجٌ مُنِيرًا. ایک انداز دا اپنا اپنا. حضرات توجہ جڑی بات تواڈے گوش گزار کرنا چاہنا، تو جو فرمایا سا مدنی بنا لیا، سونا مکھڑا تے زلفاں کالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں، رب بھیجدا. اور تو مدنی میں مکی. اللہ اللہ اللہ. تے گل سن والی جے توجہ فرمانا ذرا، توجہ فرمایا جے سونا مکھڑا مثال اللہ باجوں بندے آندا ناصر مدنی پتری میری خطیب با کمال. اوے ایسا خطیب انج جی میں بجلی تے سوچ لائے ہے، 5 گھنٹے تقریر کر کے بھی پھر تاجے دا تاجا. اسی طرح اسی تے کہنے نا ہم تھک گئے ہیں، ہم جناب آج ڈسٹرب طبیعت ہے، آج مجھ سے بات کوئی نہ کرے، آج میں بڑا پریشان ہوں، آج پتہ نہیں کیا ہو گیا. پتہ نہیں مولوی پیروں پیر لوگوں سیاپے نو پائی جاندے نے. میں انہوں نے مشورہ دینا ہے ایک تقریر باپ دی عظمت تے بھی کرو، انشاءاللہ کرنی ہے مدنی صاحب انشاءاللہ. کیونکہ مدنی صاحب دا جڑا ماں دی عظمت بیان ہے نا، عزیزاں نے من کو جو فرمانا ذرا ماں دا رب نے بڑا مقام بنایا ہے، والدین دا احترام کریا کر. کما ربیانی صغیرا. تھانوں پتہ پھر مدنی دا انداز مدنی عزیزاں نے من کو جو فرمانا ذرا سن دے جانا. قرآن پاک کے نبی علیہ السلام دا فرمان پاک. والدین دا شان رب نے بڑا بنایا، ماپیاں دی عزت رب نے بڑی بنائی ہے. تینوں سجے کھبے دا سارے دا پتہ، تینوں ماپیاں دی عظمت دا پتہ نہیں. رب تاں ہی فرما رہے ہیں کما ربیانی صغیرا. پھر جدو مدنی کہندا نا کتھوں لباں گے تینوں ماں، دس کتھوں لباں گے، کتھوں لباں گے تینوں ماں. سارے دعا کرو اللہ مدنی دی زندگی دراز فرمائے. آج بڑی خوشی کی بات ہے، مدنی سارے کٹھے ہو گئے الحمدللہ. پتر بہت آواز تیز نہیں کرنی، بہت ہی تیز کر چلیے تو تھوڑی. دور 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 نہ تجا، نیڑے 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 آ، اہلِ حدیثاں دے تو نیڑے نیڑے آ. بس منظور تھے گل مکا، دور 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 نہ تجا. مدنی میری پتری ہن خطاب فرما، دور